جوان سحری دا اعلان سن کے اٹھی تے تہجد پڑھن کھڑ ونجے عورتاں لکڑیاں جمع کرن بھا پیا بلین اٹا پیا ملین اللہ پوچھدے فرشتے ہو اے کیوں اٹھے ودن وڈے ویلے کو اللہ سیا وقت تک نہیں لگی مہمان تک نہیں آئے بیٹھے لیکن تیرے مہمان رمضان دا احترام کرنے ہوئے تراوی پڑھتے سمپن ہن روزے دی سحری دی تیاری پہ کرن اللہ فرمایا لکھو فرشتو جڑا جوان تہجد کھڑا پڑھ دے او پردہ کھڑے جے ہاں عورتاں روزے دار روٹی وجہ پکین انہیں دے بھا بالن دا ثواب لکڑی جمع کرن دا ثواب روٹی پکاون دا ثواب ان دے تہجد دے برابر ہے عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ وملائکتہ یصلون علی المسحرین اللہ سہی فرشتے بھی فرمایا رحمت بھیجن سحری کھاون والے تے سحری پکاون والے تے والجوان روزہ رکھ کے دے روزہ رکھتے حل ودا چلیں دے بس ودا چلیں دے دکان پہ چلیں دے کاروبار پہ کریں دے عورتاں گھر دا کام کار پہ کریں دے اللہ سی فرمائے دے او فضا وچ اڈن والے پرندے ہو او دریا وچ کھاون پیون والے مچھاں او کھڈی وچ کیڑے مکوڑے او جانورو تساں تا کھاندے پیندے ودے ہو سب کنو اعلی تے سونی تے قیمتی تے نازک مخلوق انسان والے جہد متعلق میں قسمہ چاہتے ہیں بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ فرمائے دے میرا اعلان سنتے میرے رمضان مہینے دا احترام کرتے گرمی سردی بک ترہ مارتے روزہ رکھی ودن او دریا جا مچھا او فضا وچ اڈن چگن والے پرندے او کیڑے مکوڑے کھدیں دے او جانورو تساں سارے دی ڈیوٹی ہے سارا دی کھادی پیتی بھی رکھو تے روزے دارے واسطے دعا بھی منگی رکھو واہ بھائی سنے چلے بندے ہو یار میں تاکہ شاید اسلو پر بڑی مہربانی والمفتی صاحب فرمانے جلے شام تھی دیئے پہلا روزہ پہلا افطار جوان اگو فروٹ رکھی بیٹھے شربت رکھی بیٹھے دودھ رکھی بیٹھے کھانا رکھی بیٹھے انہیں دسترخوان بھریا پہ کھانے پینے دا اللہ ہر کہیں کو عام تام دے وے دسترخوان بھریا پہ ایڈو سپیکر کو کھڑکائے مؤذن نے بھگے نے فرمایا مرد یا عورت روزے دار ہاتھ چا اٹھاوے تے لاڈ چا کرے اللہ تیرے بغیر میرا کوئی کہیں نہیں اے سارا شہر ساری وستی روزہ کھولے تا کھولے افطار کرے تا کرے پر میں کہنا کرے سا کیوں اللہ سیاں میں 11 مہینے دا گناہگار ہاں میں بدکار ہاں میرے ہاتھ گناہ بھرے ہوئے میرے پیر گناہ بھرے ہوئے میرے اکھ گناہ کیتے میری زبان گناہ کیتے میرے دل دماغ گناہ سوچن اللہ میں مویا ترہ مویا میرے لبے دی خشکی دیکھ میرے چہرے دی کمزوری دیکھ میرے پیٹ دی پیاس دیکھ اللہ سارا شہر روزہ افطار کرے تا کرے پر میں کہنا کھلے سا روزہ کہنا افطار کرے سا جیتے میں گناہ دے بڈھے ہوئے دے 11 مہینے دے گناہ معاف نہ کرے سی مفتی صاحب فرمائے اللہ دی قسم ہے روزے دار دی روزے والی عبادت اللہ کو اتنی پیاری ہے رب فرمائے دے بس تے منگیا تے میں دیتا پہلا روزہ تے پہلا افطار یقین نالتا ہے چمنگے 11 مہینے دی جہنم میں رب جنت بدل دیتی ہے میں تیرے 11 مہینے دے گناہ معاف کر دیتے ہیں کیوں معاف کر دیتے نہیں جواب دے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي جہے ویلے میرا بندہ یقین نال تواڈے کول میں رب دے متعلق پوچھے چا فَإِنِّي قَرِيب اولاد دے قریب پیو ماں کہنی کہیں دوست دے قریب دوست اتنا کہنی کہیں شاگرد دے قریب استاد اتنا کہنی جتنا میں رب اپنے بندے دے قریب اعلان کر دو کو نبی عبادی نبی عبادی انی انا الغفور الرحیم پہلا روزہ پہلا افطار یقین نال دعا چا منگے رب فرمے دے میں معاف کر دیتا منگے کہیں کرو جی رب قادر ہے کہنا تکڑے تھی ہوگا اللہ دے بانے تارا فرض ہی دورے چلا مولوی دا فرض نہیں ہاتھ ڈٹھی بیٹھو سواری ساڑے کو کہنی سفر حجا رول